آئے ہوئے۔ تسی تے نکے نکے آ پینگھیاں، جدوں میں باہر گیا آہی تے وڈے وڈے ہوئے بیٹھے نیں تے کھیڈدے بیٹھے نیں۔ ایہہ کی کھیڈدے پئے نیں؟ اسی تینوں کیا دسیا اسی کی کھیڈدے بیٹھے؟ ہے کتی نسل دا نہیں تاں۔ او توں مینوں ایہہ دس، توں پتر کیندا ایں؟ مینوں گالاں گولاں نہ کڈھ، میں جیندا مرضی ہوواں، تینوں کی اے؟ ہاں، آہندا گالاں وی نہ کڈھ تے وی نہ پچھ، میں جیندا مرضی ہاں۔ او توں کدھرے حرام دا تاں نہیں اے؟ تیرا پیو پو کوئی نہیں اے؟ اوئے اوندا ناں دس مینوں۔ حرام دا میں نہیں ہوساں، حرام دا تیرا خاندان ہوسی تے مینوں گالاں گولاں نہ کڈھ، میں تینوں آہندا پیا۔ او کارٹوناں دی جتی آ، او تینوں بولن دی تمیز کوئی نہیں؟ میں کارٹوناں دی جتی نہیں آں، تے نالے نا تمیز نال کھلو۔ آ جیہڑیاں پینٹاں شینٹاں پائی ودنا، ایتھے تینوں کتے وڑن تے چیر پاڑ دیسن۔ میں کتیاں دیاں واچھاں نہ پاڑ دیساں منہ چ ہتھ پا کے۔ اوئے روسی گلارا، توں میری جان چھڈ کدے منحوس، میرے متھے لگ گیا چونک دے وچ۔ میں گھر جاندا پیا، تینوں ایہہ نہیں پتہ لگیا میں ہاں کون؟ مینوں کی لگیا، توں جیہڑا وی جا، آودا کم کر۔ تمیز ہی کوئی نہیں بولن دی۔ اچھا، ہن مینوں پتہ لگا اے، ایہہ کھوتے دی نسل والا نا چاچے ننے دا پتر اے۔ ایہہ جاندا پیا کوکی والے، تے میں چل کے دسنا چاچے ننے نوں۔ چل آ بیلیو۔ جانا چاچے کوکی والے، 2000 روپیہ لینا اس توں۔ ایہہ سور توں میں چونڈ چھڈانا۔ چوں واری مینوں لتر ماری کھا۔ ایہہ تاں مینوں بے عزت کیتی کھا۔ ہاں ہاں امی، توں بالکل صحیح آہندی پئی ایں۔ میری گل سن کہ جدوں وی پیسے آندے نیں نا، میں اس وقت تینوں گھلا چھڈنی آں۔ بسم اللہ کراں میری سوہنی سوانی۔ آ ویکھ، گرم ای تھلے دودھ میں گرم گرم کر کے، گھٹ بھر لا۔ ایتھے رکھ دے امی، میں تینوں بعد چ کرنی اے۔ تھلے رکھنے، تھلے۔ ٹھنڈا ریری ہو لوے تے مڑ اینوں پی لویں۔ ہور سنا، میں نا راتی تیرے نال گلاں کردا کردا سوں گیا۔ مینوں پتہ نہیں لگا توں تے مینوں جگاوے چا ایں۔ میری گل سن، جدوں آہندے نیں کہ بندہ جدوں ستا ہووے نا، سوانے دا کم اے، اور ستیاں رہندا نا، اٹھاون دی کوئی ضرورت اے مینوں؟ پہلے دے توں مینوں ستا رکھا ای، حالی میں ستا وانا۔ نہیں نہیں، ایسی کوئی گل نہیں، توں غلط گل لے گیا۔ میں آہنی توں ستا ہونا تے تیری نیند نہ خراب ہووے۔ ماشاءاللہ، میری سوہنی سوانی میرا خیال تے رکھدی، میری نیندر خراب ہووے نہ ہووے، میری قسمت پکی خراب اے۔ وے چپ کر، ابا آندا پئی، تینوں اچھے ٹائم نہ گلاں دی پئی رہندی۔ ہیں؟ آہ خنزیر وی ویکھ لے، سوانی دے گوٹے چڑھیا بیٹھا، ہک باہر گیا، او چوانی نہیں گھلدا، دکان تے جاواں کوئی ادھار نہیں دیندا، ایہناں نال نبڑنا۔ مکھو، مینوں لگدا ابے نوں کدی مرگی دا دورہ تاں نہیں پیا ہویا۔ چپ کر جا، آ وی تے چھتر کھانے تے مینوں وی پانے۔ اوئے اٹھ، اٹھ، اٹھ۔ اے ابا کیوں ہو؟ ایہہ میری اے۔ اے میری اے۔ در، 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 ایہہ میری اے۔ اے میری اے، کی ہویا کھڑا اے ابا؟ ہے پاگل کہ نہیں؟ اے میری اے۔ اے میری اے۔ کیویں تیری اے؟ اے میری ابا سوانی اے۔ تے میری اے پتر نونہہ اے۔ اوہ، موت۔ شکر اے بچ گئے ابا۔ آخری گل جیہڑی او پہلے کیتی کر۔ ہن ایں کر، ہک مینوں نا پانی the glass نا، کولر وچ برف سٹی اے کوئی نہ؟ کوئی نہیں ابا۔ او خنزیر باہر گیا، جس فون کراں، ابا ڈالر آمدے پئے، ابے دا ڈالر سن سن تے سر ڈالر ہویا پیا، ویکھاں۔ اے ابا ڈالر نہیں آمدے، اے جیہڑا توں اوہنوں گھلیا، تینوں میں آکھیا مینوں گھل چا، آ کلہ زمین دا ویچ کے توں اوہنوں گھلیا، 3 سال ہو گئے، حالی ڈالر کی 1 روپیہ وی نہیں آیا۔ چپ ای اے، تینوں شک اے نا؟ ابا مینوں پک ہویا پیا، میرے جیٹھ دی کمائی توں نہیں کھا سکدا تے نہ اسی گھر بہہ کے کھا سکنے آں۔ ہن پتر میں کی کراں؟ میں خنزیر نوں گھلیا، اچے متھے آلے نوں ای مچھاں نوں ای وٹ دتی رکھدا، جیویں کرلی نہیں بیٹھی ہوندی پچھ والا ای کردی۔ بمکھڑ ویکھ تے اوہنوں اک واری آون تے دے۔ میں نا پتر تینوں نہ چا گھلاں تیرا کلہ ویچ تے۔ ہیں؟ اوہو، میں نہیں جاندا۔ او کیوں نہیں جاندا؟ باہروں ڈالر توں وی کما۔ ہوں، تاں ہن آون the time اے۔ میں باہر وگ جیساں، میری سوانی وی توں کھواواں میرے کولوں۔ اوہو، نہ ابا۔ میری گل سن لے پتر۔ سناؤ۔ غور نال۔ میں توں پچھلی عمر نہ تے دیہاڑی تے مینوں کوئی رکھدا، جیہڑا جاندا او آکھسی، اے بٹھل چیسی تے ایہدے سر توں تلک جاسی، بٹھل تے وٹی جاسی۔ آئے کھانا تے او کسے کرلے دی اولاد آ، بوہے دی رو آ جاویں آ، کد ڈاؤں اے چباڑا۔ گل ای ایسی سی جیہڑا میرے کول ٹائم نہیں لگیا بوہے لو آون دا۔ او کیہڑی گل اے جیہڑی تینوں اتنی جلدی کد توں لیاندا اے؟ جگا، تیرا پتر آ گیا اے۔ تے گیا سدھا کوکی دے گھری اے۔ جے کوئی شے لینی تے مگرے اپڑ۔ ہائے، ابا، ویکھ لا، سن لا گلاں۔ جے ہن ایہہ گھر وڑ آیا، بھاویں میرا وڈا بھرا، میں اینوں گھر نہیں وڑن دینا ای۔ ہن میرا کھیڈن the time, میں تاں جاندا۔ ہن میری گل سن لے، میتھوں برداشت نہیں ہوندا ہن۔ ایہہ گل میتھوں نہیں برداشت ہوندی۔ او قلعہ ویچیا پیو دادے دا، تے خندیر نوں باہر گھلیا۔ او لڈیاں مچھاں ویکھ لے، شریک در گیا، شریک دے۔ اوئے، ہن میری گل سن ابا، توں نہ گھنا گرم نہ ہو تے پانی شانی پی۔ ہاں۔ پانی میں اکے واری پیساں۔ ہن او میرے جنازے تے آسی، میں پھانسی لگنا، نہ، نہ، پھانسی لگنا۔ ہائے، دولتاں دا مان صرف اونوں ہوندا جیندیاں پنج ست بھیناں ہون۔ میری ہک اے، جے کدے اٹھ نو ہوندیاں، اس طرح اٹھ نو کوٹھے بھر لواں سامان دے۔ آ ذلیل دا بچہ جگا، اینوں اینج ہی لٹ کے کھادی جانا باہروں۔ ماں پیو ولے ٹکا نہیں گھلدا پیا، سارا مال میرے گھلدا پیا۔ کیوں؟ کہ میری بھین سوہنی۔ کیا ساری اے باہر دے مال دا پیسہ۔ ایڈا پولا پیسہ تے ایڈا پولا سرہانے، پیسے نال لائے، پیسے نال ٹکے لگے ہوئے نیں۔ جگیا، میں تینوں بھین کون دینی، تے بھین میں دے دینی اے باہر کسے ہور نوں، تینوں صرف کھاونا اے۔ بھابی خیر ہی گئی اے، اج صبح صبح میریاں بڑیاں خدمتاں ہو رہیاں نیں۔ تے میں کیہا میری سوہنی نند کھاوے پیوے تے منجے تے راج کرے۔ ہیں؟ ایہہ کدھروں چن چڑھیا بھابی؟ اودھروں چن سوہنی نند چڑھیا اے، جدھروں چڑھنا چاہیدا سی۔ پیسے نال ساری گل اے، ساری گل ای پیسے دی اے۔ 2300 دا لیا اے، حالانکہ اصلی 70 روپے دا آ جاندا اے۔ تے ایہدے چ ایڈی خاص چیز کی ہیگی اے جیہڑی توں 2300 دا ایہہ لے آیا ایں؟ ایہہ خاص توں ہیں، توں ہیں تے سارا کجھ آ رہیا اے۔ تے میں کدی ایہہ وی نہیں پچھیا بھئی رعایت کرو یا گھٹ کرو پیسے، جتے منہ منگدے نیں میں دے دینا۔ بھائی جان، میں تہاڈا مطلب سمجھی نہیں، ذرا مینوں سمجھا دیو گے؟ نند صاحبہ، توں ایہناں رازاں نوں نہیں سمجھ سکنی ایں۔ کی مطلب اے تہاڈا؟ صبح صبح اٹھ کے تسی دوویں میاں بیوی مینوں بجھارتاں پائی جاندے جے۔ او میں دسنا، توں کیوں پریشان ہونی ایں ذلیل دی بچی آ؟ سانوں گڈی وانگوں سجنا اڈائی جا، اڈائی جا۔ جدوں میری بھین ہو گئی جوان، بھرا پیسہ جاندا اڈائی جا، اڈائی جا۔ وے کوکی تیرا ہووے مکالا، چپ کر۔ او سمجھ گیا، مٹھ رکھ، مٹھ رکھ۔ ایہہ گلاں راز دیاں۔ او میری بھین، تیری تصویر بھیجی اے کسے انگریز نوں، تے او پیسے گھلی جاندا، گھلی جاندا، گھلی جاندا، تے دروازے کھڑکائی جاؤ، کھڑکائی جاؤ، کھڑکائی جاؤ، کیتی جاؤ، کیتی جاؤ، میں نہیں چکنا، نہیں چکنا، نہیں چکنا، نہیں چکنا۔ وے اگاں جا پتہ تے کر، تیرا ہووے خون، تیرے اتے مکالا ہووے، بوہا کھڑکی جاندا۔ اچھا جی، میں جا رہیا۔ جا۔ لگے، لگے۔ دروازہ کھڑکا، لاکھ لعنت۔ اوئے، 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 میں جگا، اوئے جگا، باہر والا جگا، جگا، جگا آ گیا۔ کون؟ جگا آ گیا، جگا آ گیا، جگا آ گیا، جگا آ گیا، جگا، ہائے، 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 جگا آ گیا۔ جگا، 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 جگا آ گیا۔ جگا آ گیا، اپنی کاکی کدے اے؟ جگا آ گیا، اپنی کاکی کدے اے؟ جگا آ گیا۔ اوئے راہ ذلیل دی بچیا، او مینوں کھپائی کھلوتا رو وقت۔ آ کون کتا گھرے وڑ آیا؟ جگا، جگا آ گیا۔ آہا، میری چاچی، میری چاچی۔ کیہڑی چاچی اوئے؟ او کدے جیہڑی میری لاچی، چاچی، چاچی۔ اوئے ہوئے، بھائی جان، کون ہی گیا تے کی گل اے تہانوں صبح صبح؟ مینوں تاں لگدا سارا گھر ہی پاگل ہویا پیا۔ پیاں دا کتا تے کھل کے آ گیا۔ چل باہر۔ میں باہر نہ جاندا۔ ہن باہر جاوے تے میری لاش جاوے، جگا آپ کدے نہ جاسی۔ او جٹا، او تیرے چاچے ننے دا پوترا میں جگا۔ او جنوں 3 سال ہو گئے باہر گئے نوں۔ اوئے اوتھے میں جنے ڈالر کمائے، دن رات محنتاں کر کے آ تیرے بھرا نوں گھلدا رہیا، ہن پیسے سارے کھادی کھڑوتا ای تے مینوں گھلدا پیا ای۔ جٹا، میں تیرے مگر مر جاساں۔ دور، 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 دور۔ وے وگ جا، تیرے کتیا۔ اساں نہ تینوں دینی تے نہ کل نوں نہ اج۔ ایتھوں نکل۔ تے چاچی، ساریاں میریاں کمائیاں تساں کھا لئیاں۔ ہن اے مینوں نہ دیسو تے میں کیہڑے بوہے تے جاساں؟ آودے جا، آودے پیو دے کول، ٹکلے کول، پتیلے دے سر والے کول، ایتھے توں کم لبھنا۔ ہاں چاچی، مینوں گھرے نہ گھلو۔ او میرا پیو برکی ہوئی چونج دے سر والے نے مینوں گھرے نہیں وڑن دینا۔ او پیسہ سارا تے میں تہاڈے لے گھلدا رہیا ہاں۔ ہن مینوں کیویں گھرے وڑن دیسی؟ چپ ہے، چپ، خبردار۔ ایہہ جٹاں جُٹاں نہیں، ایہہ سونو اے، ایہہ میری بھین اے۔ چل، توں پتہ نہیں کیہنوں گھلدا رہندا۔ نہیں چاچا، اوہ جیہڑی میرے فون چ میں ویہنا، ایہہ جٹاں اے میری، جٹاں توں میرے توں نہیں ہن لکا سکدا۔ ایہہ سونو اے، جٹاں نہیں، ایہہ سونو اے۔ ایہہ جٹاں۔ اوئے، اینوں پھڑ باہر سٹیے باہر۔ بھائی جان، مینوں تہاڈے تے ایہہ امید نہیں سی ہیگی۔ ہن جیہڑی وی گل ہیگی نا، مینوں سچی سچی دسو، کیونکہ ہر گل توں پردہ اٹھ گیا اے۔ بھائی جان، میرا ذہن خراب ہوندا پیا، مینوں صحیح صحیح گل دسو۔ چپ کر توں کھلو، اینوں کڈھ نہیں باہر۔ جٹاں۔ بھائی جان، میری گل تے سن لو۔ مینوں تاں ساریاں گلاں توں انج معلوم ہوندا ہیگا کہ بھراوا، تینوں پیسیاں دا ایڈا شوق سی، توں مینوں جا کے کسے کنجراں دے کوٹھے تے ویچ دیندا، ڈیلی دے ڈیلی تینوں پیسے تے آندے رہندے۔ ایہہ جو وی کہہ رہیا سی، ایہہ سچ کہہ رہیا سی۔ میں چلنا، تینوں بعد وچ دسنے۔ چل۔ اینوں سمجھا لے، برگی میرے کول۔ لے جا اینوں اتھوں دور۔ لے جا۔ اوہ گل سچ کر رہیا سی کہ نہیں کر رہیا سی؟ او دفع کر، ایویں کوئی بھونکن آ گیا کتا۔ چل توں۔ او بڈھی کتے، تیرا کدے منہ لمکائی پھرنا ایں؟ او بھاری چوہا آ، میں 2000 روپیہ دینا کسے دا، کوئی منگے تے مینوں اس نہیں دتے۔ تے ہن میں جاندا پیا گلابی کول لوان۔ اوہ آہندا میں لتراں نال ہر روز ڈھاہ لیندا۔ او کیہندے دینے نے تے کون تینوں ڈھاہ لیندا اے؟ اک تینوں بولن دا چج کوئی نہیں، بڈھی گدھیا۔ او چن، او یار میں دینا 2000 روپے کسے بندے دا۔ اوہ ہر روز آندا، میری بے عزتی کردا اے۔ تے میں بڑا پریشان آں، ایندا کوئی حل کڈھ۔ او ایہہ کیہڑی گل اے؟ ایندا حل میں بڑا سوہنا کڈھ لینا واں۔ اوئے او چن، توں کیویں کڈھوں ایں؟ او تینوں پتہ تاں ہے، میں اینے چ بندہ مار دینا۔ بندہ مار دیساں، نہ ہوسی، نہ پیسے منگسی۔ تے آ چل، میرے چونڈ چھڑا تے میں بندہ وکھاواں۔ چل آ۔ اوئے ابا، آ کی کروں میں؟ آ میرے وال کٹوں ایں کہ مینوں کوہوں ایں؟ ابا جلدی کر، میریاں لتاں باہواں بنھی بیٹھی ہوں۔ آ ویکھ ایہو جی۔ اک منٹ پتر، تھوڑی جیہی دھار رہ گئی اے۔ وے ابا دھیان نال اس طرح لاویں، کدے اپنی ٹنڈ دا کباڑہ نہ کروا بہویں۔ چپ کر جا پتر، ایہدی دھاراں مینوں بنا لون دے، جیہڑیاں روز جوواں، ایہدیاں جوواں دے مگر میں آودی ٹنڈ کر لئی۔ اوئے ابا، اوئے آودی ٹنڈ تاں کر لئی، میری تاں نہ کر، میرا کیوں فیشن ضائع کردا پیا؟ میری ٹنڈ ہو گئی تے اپنے پنڈ دے بال بڑے شیطان، مینوں ٹھونگے مارسن۔ چپ کر تے بہہ۔ ہاں ہاں، صحیح ابا، ایویں دابے لا کے رکھ، اگر منڈ کے رکھ دے اینوں۔ اوئے، او میری گل تاں سن لو۔ کھلو جا، کھلو جا۔ کھلوویں، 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 کھلوویں۔ ابوا۔ پراں ہو ابوا، مال اتے دے تے ابوا۔ چل۔ ابو، مینوں باہر تسی بڑے یاد آندے او۔ مگروں لاہ، میرے اتے پھڑدا پیا۔ در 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 در۔ آ گیا ای۔ مال سارا ککی نوں دتا ای۔ ہن خالی ہتھ ملن واسطے اساں ایڈا ساڈے کولوں ٹائم کوئی نہیں۔ اسے کولوں جا، اسے کولوں۔ اوئے ابا، ایہہ کیہڑی گل کر دتی اے؟ او جیہڑے دھی پتر کول پیسے نہ ہون، او دھی پتر نہیں رہ جاندا؟ نہیں، او دھی پتر ہوندا اے۔ ایہہ تیرا پیو ایہہ اے کہ ککی اے، جیہدے پیسے دے گیا نا، چل اوہدا نکل کے جا۔ ہاں بھرجائی، شریکی بنی اے نا، شریکاں والیاں گلاں پئی کرنی، توں چپ کر، ساڈے پیو پتراں دا معاملہ۔ اوئے ابا، میں 3 سالاں بعد آیا، مینوں کڑے نال لا لے۔ او میرا کڑا تڑفدا پیا تہاڈی پاروں۔ کلہ زمین دا ویچ کے تینوں ابے گھلایا۔ 3 سال ہو گئے تینوں باہر گیا نوں، توں سارا پیسہ غیراں نوں کھوایا۔ ہن ابا تینوں کلے نال لا لوے۔ او میرا پتر، مینوں توں ایہہ دس، ماں پیو پیسے نوں نہیں ویہندا، اولاد نوں ویہندا۔ لیکن میں کلہ ویچ تے تینوں باہر گھلیا اس واسطے، میرا پتر کمائیسی، میرے بڈھیپے دا سہارا بنسی۔ جے پتر ایہہ دیہاڑیاں کرنیاں نہ ساں یا ایہہ دھکے کھانے ہن، تے تینوں باہر کیوں گھلیا میں؟ توں ایں کر، جیہڑیاں نوں پیسے کھوائے نی، پہلے مینوں انہاں توں حساب لا دے، مڑ توں پتر ایں، تینوں میں گلے نال لیساں۔ ہائے ابا، ہائے میرے کول واقعی غلطی ہو گئی اے، لیکن ابا میں غلطی ایویں نہیں کیتی۔ ہاں میں کسے لالچ تے کیتی آہی، مینوں ایہہ نہیں پتا بھئی لالچ بری بلا۔ او جیہڑا ککی آ نا، اوہدی بھین بیٹھی اے لالا رنگی۔ ککی مینوں ایہہ گل کیتی اے، ایندا رشتہ جگا میں تینوں دیساں۔ میں آکھیا ٹھیک اے۔ اس آکھیا پیسے گھلی رکھ، میں تیرے واسطے نویں کوٹھی بنوانا، گڈی بنوانا۔ جدوں توں آیا تیرا نکاح کرواساں۔ تاں میں ابا آیا تے سدھا اوہدے گیا۔ لیکن اوتھوں رشتہ تے کوئی نہیں لبھیا۔ ابا مینوں دھکے لبھے تے ٹھڈے لبھے نیں۔ تینوں پتہ اے ککی کڈا بے ایمان اے، جنوں توں پیسے کھوائے نیں، مڑ لے آویں اے ڈولا۔ مکر گیا ڈڈیاں کھاون والا بگلا، بلکہ ہک کن والا کھوتا ابا۔ اللہ۔ لکھ لعنت اے اچے متھے آلی بھیڈ آ۔ او بھیڈ آ، اوہے پیسے گھلیاں توں مینوں یا آودے بھرا نوں گھلیاں، اتھوں تیرا سوہنا گھر بنائیا، تیری کوٹھی بنائیا۔ مڑ تیری کوٹھی نوں ویکھ تے مڑ میں ککی کول جاواں، اوہدی منت کراں، ترلا کراں، تینوں اوہو رشتہ لے دیواں۔ او اسے گلوں لوک تساں نہیں سمجھدے نے۔ او 1 منٹ دی، 1 منٹ دی غلطی پوری کمائی کھا جاندی اے۔ ابا۔ ہاں؟ میں نا آپاں وی اینوں ایویں ٹھڈے مار کے باہر کڈھیے، جیویں انہاں کڈھا اے۔ مینوں کاوڑ چڑھدی پئی ایندے تے۔ ہائے ابا، مینوں نہ کڈھو، میں ہن کدے جاساں، دھکے کھاندا وتساں۔ آئیو، آئیو۔ بھرجائی۔ آئیو ابا۔ آئی چل، چل، چل۔ بھجدا آیا ای، سارے اتے کھوا تے۔ ہیں؟ چل، چل اندر۔ مینوں کیوں ابا لتر؟ چل، چل، چل۔ او چن، او یار، میں تے تیرے نال کیتا مذاق۔ تے توں واقعی اونوں کٹ کٹ اوہدی تباہی کر چھڈی اے۔ تے میں تینوں شغل کیتا کہ ہن میں تے ڈردا گھرے نہیں جانا۔ تے میرے کول ڈیرے تے چل۔ چل آ مڑ۔ چل۔ اوئے ابا، میری گل تاں سن، نہ کبڑی، نہ اودے جا، نہ جو، بندہ بڑا گندا جے، ایویں اوتھے کوئی نواں رولا پوندا ای۔ میں تیرے منہ تے مریساں۔ 2.5 سالاں دی غریب دی کمائی پتر میرے دی کھا گیا۔ او نماز سا تے پیسے رکھ۔ ابا، توں کیوں اپنی وی بے عزتی کروانی تے ساڈی وی؟ دفع ہووے مگروں، لہہ گیا تے لہہ جاوے۔ اگے بڑے میرے جھنڈے چڑھے کھڑے، میں اور پھیساں تے اوہدے کول پیسے لیساں۔ تے مڑ چور نوں نہ کڈھیا اے توں۔ او آ جاسی بھونک تے، اس کدے جانا؟ ایتھے گلیاں چ لت بیلیاں کول بھونک نماشی آیا بیٹھو سی۔ میں آنا، میری من، منت من، بلکہ نہ من، نہیں منسیں تو کٹیسیں جا کے۔ آ جاندے۔ اوئے کھلو جا۔ ہن میں کیہڑے کچے جاواں؟ ہائے، ککی وی ہن بدید ہو گیا، اوہنے دھکے مار تے کڈھ دتا۔ تے ابا وی گھرے رکھن نوں مینوں تیار نہیں، اوہنے وی چاٹاں ماریاں، بھج جا۔ بھرا تے بھرجائی وی مکر گیا۔ اس بعد گیا اشرف بٹو ولے۔ میری قسمت ہار گئی، او گھرے مینوں نہ لبھیا۔ جے کدے اج او لبھ جاندا وڈی رمانی آلا، تے یقین جان نس پا دیویا تے میرا مل پا دیویا۔ او گھرے ہا کوئی تے میں مڑ گلیاں دا ککھ بن گیا۔ جٹاں۔ ہے وے، توں کیویں روندا پیا ایں؟ میرے دل تے لگیاں پئیاں سٹاں۔ اچھا جگے، اک مینوں گل تے دس۔ اس دن گل پے گئی سی رولے گولے چ۔ ہن ذرا توں نا مینوں کھل کے گل دس کہ واقعی میرا بھرا جیہڑا ہیگا میرے لالچ تے تیرے کولوں پیسے کھاندا رہیا؟ ہاں ہاں جٹاں، ایہہ ساری میری کمائی اے جیہڑا تہاڈا گھر بنیا کھڑوتا اے۔ ایہہ میرے خون پسینے دی کمائی اے۔ ہور اوہنے کدائیں خون تے نہیں کڈھا کے سارا کم کرایا۔ جٹاں، میں تینوں پیار کرنا۔ تیریاں فوٹو نویاں نویاں چھک کے مینوں سینڈ کردا، میں ویہندا تے میں اودوں ڈالر سینڈ کردا رہیا۔ آ رولا اے بٹیریا، ککی کھا کھا کے آچرا بیٹھے، تے ہن اوہنوں رشتہ نہیں دیندا پیا۔ واقعی جگے، میرے بھرا نے تیرے نال انج کیتا ہیگا؟ جٹاں، ایویں کیتا، میرے تے یقین کر لے مسکین جیہے تے۔ جٹاں، میں تینوں تیری سوچ نال زیادہ پیار کرنا، میں تینوں پسند کرنا۔ چل، ایہہ گلاں نوں تے توں چھڈ۔ ہاں۔ میں اپنے بھرا دی طرفوں تیرے ولوں معافی منگنی کہ جو اوہنے کیتا ہیگا، مینوں معاف کر دے۔ میں تے تینوں معاف کر دتا، پر میری زندگی دا ویلا، ہتھ بنھی کھڑا، توں وی کوئی انصاف کر دے۔ انصاف تے فیر ایہی ہے کہ میں نہ تیرے پیسے واپس کر سکنی ہاں تے نہ ہی ڈالر۔ تے مڑ آودی زندگی تے میرے نامے لا جٹاں۔ ہاں، اوہ تے میں لا سکنی ہاں تے اپنے بھرا نوں سبق وی سکھا سکنی ہاں۔ اوہ کیویں؟ آپاں ہن چلنے آں عدالت، عدالت نکاح کر کے تے میں اپنے بھرا دے سامنے آ کے کھلوواں گی۔ ایمان نال؟ ہاں نا۔ تے مڑ جٹاں چلیے، اوہ نہ ہووے کوئی مگروں بلائیں پون تے آپاں نوں دور کر دیوے۔ چل ادھر مرے، میرا گھر ہے پچھے، چل۔ چل، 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 چل۔ آ۔ بٹیرا، سیویاں تے اتھے پئیاں رہسن۔ چل تے کوکی نوں دس۔ نہ، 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 سوال ہی پیدا نہیں ہوندا۔ کوئی ثبوت تے کر کہ تیرا پتر ایتھے مینوں کھواندا رہیا اے، یا میرے منے ڈالر گھلے سو یا پیسے گھلے سو۔ او میری تے آودی کمائی اے، جیہڑا میں سارا دا گھر بنایا تے بھریا گھر۔ ہیں؟ ابا۔ ہاں؟ ایہہ مڑ سارے پیسے کدے گھلدا رہیا جی؟ ایہدے وی نہیں آئے، اپنے لئی وی نہیں آئے، اوہ گئے کدے؟ ایہہ تاں مینوں نہیں سُر آندی پئی بئی ایہدی بگی داڑھی اے، جھوٹ تے نہیں مریندا۔ ماردا پئے کوڑ ابا، کوڑ ماردا پئے۔ آ بٹیرا کدی وی کوڑ نہیں ماردا، سارے پیسے ایسے بندے کھادے۔ چپ کر وے، چپ کر۔ نہ ساڈے لے نہ اساں پیسے کھادے، نہ اوہدی کمائی دا اسی واقف آں۔ چپ کر کے جا، تسیں ایسے نہیں وگ جا۔ نہیں، میری گل سن، میں وی نال آئی وانی آں تے میں وی گل کر سکنی، تے توں چپ کر، بندے بندیاں نال گل کردے پئے۔ ہاں، ہاں۔ چپ کر، میں رمبے دے منہ آلی جا۔ اک منٹ، اک منٹ، میری گل سن۔ ہاں۔ کوئی ثبوت لیا؟ اگر میرے تے ثابت ہو جاوے، میں نیویں تھاں تے بہون نوں تیار ہاں، میرا سر قلم کر دے۔ او پتر میرا گندا ہے، جے میرا پتر چنگا ہوندا تے تیرے بوہے تے آون دی مینوں لوڑ ہی کوئی نہیں آہی۔ پکی ہے؟ چاچا کوکی۔ ہاں۔ تیری بہن جٹی تے چاچے ننے دا پتر جگا، او نس گئے، میں آپ ویکھیا اے۔ آ ویکھ، تیرے پتر نے میری عزت نہیں رکھی، میری عزت لیلام کر دتی سو۔ لے، میرے پتر تیری عزت لیلام کر دتی۔ چم انہاں کوٹھیاں نوں تے چم اس سامان نوں۔ او میری گل سن، توں جو کھاندا رہیا ای او تے میرے پتر نوں عزت نال رشتہ چا دیویں آ، تے اج تیری عزت تے برقرار رہندی۔ ہن ایتھے میری گل سن، ہن دنیا نوں جیویں جیویں پتہ لگسی، دنیا تیرے تے لعنتاں وی پاسی تے تینوں گندا وی آکھسی۔ ہیں؟ ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل سکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں۔